أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ہر قسم دی حمد و ثنا بڑائی کی بریائی تنہائی بادشاہی اللہ رب العزت دے واسطے. اللہ پاک دیاں جنیاں بھی تعریفاں بیان کیتیاں جان تھوڑیاں نے. بے شمار درود و سلام امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے. عزیز بھائیو، بزرگوں، ساتھیو، پردے دے اندر بیٹھ کے سنن والی ماؤں اور بہنوں، آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک اس موضوع تے انتخاب کیتا گیا ہے. سچ بولن دے فائدے کی نے تے جھوٹ بولن دے نقصانات کی نے. میں اللہ دے کولو دعا کرنا اللہ پاک مینو حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے اور میرے سمیت اللہ پاک عمل کرن دی توفیق نصیب فرمائے. جھوٹ بولنا بہت بڑا گناہ ہے. اس واسطے آج دی گفتگو نو کان لا کے توجہ دے نال سننا ہے. سچ دے فائدے کی نے، جھوٹ بولن دے نقصانات کی نے. جس بندے دے اندر سچائی آ جائے، جھوٹ دے کولو بچ جائے، وہ بندہ بڑا بڑا کامیاب انسان ہے. بڑے گناہاں دی جھاڑے جھوٹ. تے سارے دعا کریے اللہ پاک سانو ہمیشہ سچ بولن دی توفیق نصیب فرمائے اور جھوٹ جیسی لعنت کولو بچن دی توفیق نصیب فرمائے. قرآن مجید فرقان حمید دے وچوں جیڑی میں ایت کریمہ تلاوت کیتی، اس ایت کریمہ دے اندر اللہ پاک نے کی اعلان فرمایا. سورۃ الاحزاب آیت نمبر 70 تے 71 دو ایتاں توڑے احباب دے سامنے تلاوت کیتیاں نے. آیت نمبر 70 تے آیت نمبر 71 رب العالمین نے ان ایتاں در کی اعلان فرمایا. پوری توجہ دے نال رب دے قرآن نو سننا ہے، ہوشیار ہو کے، بیدار ہو کے. جدو رب دا قرآن تلاوت کیتا جائے انہوں بڑے سکون اطمینان دے نال سننا چاہیے، کیونکہ اندے تو اعلیٰ کتاب کوئی نہیں، افضل کتاب کوئی نہیں. آئیے سنیے قرآن. اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله
فقد فاز فوزا عظیما۔ اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرما چھڑیا ہے۔ اللہ پاک اعلان فرما دینے اے ایمان والو، ایمان دا دعویٰ کرنے والو، جدوں بھی گل کرنی ہے صاف تے سدھی کرنی ہے، اللہ دے کولوں ڈر ڈر کے زندگی گزارنی ہے۔ اے ایمان والو، اللہ دے کولوں ڈر جاؤ، ڈر ڈر کے زندگی گزارو۔ جدوں بھی گل کرو صاف تے سدھی کرو۔ کی مطلب کی معنی کی تفسیر ہے؟ توڑی گل اندر ہیر پھیر نہ ہوئے، توڑی گل اندر دو نمبری نہ ہوئے۔ جدوں بھی گل کرو صاف تے سدھی کرو، کسے کولوں ڈر کے گل نہیں کرنے۔ جدوں سچائی دا موقع آ جائے سچ بولنا ہے، جھوٹ نہیں بولنا، سچیاں باتاں نو تلاش کرنا ہے۔ اینا کو کام تسی کر لو گے، اللہ نے انعام کڈا پیارا دے چھڑیا ہے۔ یُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ، اللہ نے میں توڑے عمال درست کر دے واگا۔ توڑے جننے بھی پھسے کام نے، جننے بھی مشکل ترین کام نے، جڑے کام سدھے نہیں پہندے، بیکار ہوئے پہنے، اڑے پہنے، مشکل ہوئے پہنے، اللہ پاک فرما دینے میرے کولوں ڈر جاؤ، ڈر ڈر کے زندگی بسر کرو، تے گل کرو تے صاف تے سدھی کرو۔ یغفر لکم ویغفر لکم ذنوبکم، میں توڑے عمال بھی درست کر دے مانگا، توڑے گناہ بھی معاف کر دے مانگا، توڑے جننے بھی اڑے تو اڑے کام نے سارے درست کر دے مانگا، سارے سوکھے کر دے مانگا، آسان کر دے مانگا۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، توڑے گناہاں تے اپنی رحمت قلم پھیر دے مانگا۔ صرف تسی دو کام کر لو، میرے کولوں ڈر ڈر کے زندگی گزارو، قدم قدم تے میرے کولوں ڈرن والے بن جاؤ، تے گل کرو صاف تے سدھی کرو۔ دو انعام تانوں دے دے مانگا، ایک دا توڑے کم سارے ٹھیک کر دے مانگا، دوجا توڑے گناہاں تے اپنی رحمت دے قلم پھیر دے مانگا۔ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جن نے اللہ رسول دی اتباع کر لی، فرما برداری کر لی، اس بندے نے بڑی وڈی کامیابی حاصل کر لی۔ وہ بندہ کامیاب ہو گیا، کامیاب ہو گیا۔ کتے رب دا قرآن کی اعلان کر رہا ہے، سورۃ التوبہ اللہ پاک نے کی اعلان فرما چھڑے ہیں، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ۔ اللہ پاک نے اعلان فرما چھڑیا ہے، اے ایمان والو، ایمان دا دعویٰ کرنے والو، اللہ دے کولوں ڈر جاؤ۔ جدوں دل اندر ڈر آ گیا، رب دا خوف آ گیا، بندہ کدی بھی جمعے تو سستی نہیں کرے گا۔ جو دل اندر رب دا ڈر تے خوف آ گیا، کدی بندہ نماز تو ڈنڈی نہیں مارے گا۔ کوئی جدو تیرے تے میرے دل اندر رب دا ڈر آ گیا، کدی بندہ غیبت نہیں کرے گا، ہیرا پھیری نہیں کرے گا، دو نبری نہیں کرے گا، اچھی تے پیاری تے سونی زندگی گزارے گا۔ نال اللہ پاک فرماندے نے نیکوکار لوگاں دے اندر، سچ بولن والے لوگاں دے اندر شامل ہو جاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے ویرو، سچائی بڑی وڈی چیز ہے۔ جس بندے نے سچائی نو اختیار کر لیا، سچیاں باتاں کرنے والا بن گیا، ان دے واسطے کی انعام ہے۔ آئیے صحیح مسلم دی حدیث سنیے، تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا، کائنات دے سونے نبی نے فرمایا، سونا نبی جویں آپ سونا گلہ بھی سونیاں کردہ سی۔ آئیے دھیان دے توجہ دیا باتاں، بڑی محبت بریاں باتاں دسنا چاہنا۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہمیشہ سچ بولو، ہمیشہ سچ بولو۔ میرے ویر آج دے معاشرے
دن سچائی دی بڑی ضرورت ہے. قدم قدم تے جھوٹ چلدا پیا ہے, جگہ جگہ تے جھوٹ چلدا پیا ہے. جیڑا بھی کاروبار چلدا پیا ہے ان دے اندر جھوٹ ضرور موجود ہے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو ہمیشہ سچ بولو. جدو سچ بولو گے سچ تانوں کدھر لے کے جائے گا؟ نیکی والے پیسے لے کے جائے گا, نیکی دی طرف رہنمائی کرے گا تے نیکی تانوں جنت والے پاسے لے جائے گی. کن نے فرمایا؟ جن دا نام محمد صلی اللہ علیہ وسلم. سونے نبی نے فرمایا سچ بولو گے سچ تانوں نیکی والے پاسے لے جائے گا, نیکی تانوں جنت والے پاسے لے جائے گی. اس حدیث اندر حدیث تھوڑی جی لمبی ہے, توجہ دی ضرورت ہے. جدو تسی ہمیشہ سچ بولو گے, جدو بھی گل کرو گے سچی کرو گے, کسے دے کولوں ڈرو گے نہیں, چکو گے نہیں. جدو بھی گل کرو گے سچی تے سونی تے پیاری تے صاف تے سدھی کرو گے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تسی ہمیشہ سچ بولو گے سچیاں گلاں دے متلاشی بن جاؤ گے. اللہ دی قسم میرے سونے نبی نے فرمایا اللہ دے ہاں تسی سچے لکھ دیتے جاؤ. اللہ دے کاغذات دے اندر اللہ دے ہاں تسی سچے لکھ دیتے جاؤ گے. اسے صحیح مسلم دے اندر ہی اسے حدیث اندر دوسرے نمبر دے میرے سونے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آمینہ دے در یتیم نے فرمایا جھوٹ دے کولوں بچو, جھوٹ دے کولوں بچو. فرمایا جھوٹ تانوں گناہ لے پاسے لے جائے گا, گناہ تانوں جہنم دے اندر لے جائے گا. پھر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ جھوٹ دا متلاشی ہے ہمیشہ جھوٹ بولدا ہے, جدوں بھی گل کردا نکمی تے جھوٹی تے پیڑی گل کردا اون دے منہ چ کدی سچ نکلیا ہی کوئی نہیں. جدوں بھی بکدا تے جھوٹ بکدا ہے, جے مسیتے بیٹھا تے تاں وی جھوٹ بولدا ہے, جے بیٹھک اندر بیٹھا تے تاں وی جھوٹ بولدا ہے, جے بیوی بچے اندر بیٹھا تے تاں وی جھوٹ بولدا ہے, جے ڈیرے اندر بیٹھا تاں وی جھوٹ بولدا ہے, جے دکانداری کردا تے جھوٹ بولدا ہے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا جھوٹاں دا متلاشی بندہ ہے جھوٹ تلاش کردا رہندا ہے, سچی گل ہوندی زبان تے آندی ہی نہیں. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بندہ اللہ دے ہاں جھوٹا لکھ دیتا جاندا ہے. جیڑا اللہ دے ہاں جھوٹا لکھ دیتا جائے اوندا پھر ستیہ ناس ہویا کہ نہ ہویا. سچ دا متلاشی اللہ دے ہاں سچا لکھ دیتا جاندا ہے, جھوٹ دا متلاشی اللہ دے ہاں جھوٹا لکھ دیتا جاندا ہے. جا کے بہنا توجہ میری طرف, تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی حضرت ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ فرما دیا ہے, صحیح البخاری دے اندر حدیث موجود ہے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم تے جدوں پہلی وحی نازل ہوئی سونے نبی بڑی پریشانی دے عالم دے اندر, سونے نبی بڑے پریشان ہو گئے, بڑے غم زدہ ہو گئے, بڑی پریشانی دے عالم دے اندر کر تشریف لے کے آئے نے. ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ جدوں انہاں ویکھیا تے کی فرمایا فَوَاللَّهِ لَا يُخْزِيكَ اللَّهُ أَبَدًا. سبحان اللہ. ماں جی نے کڈی پیاری گارنٹی دیتی تے گواہی دیتی, فَوَاللَّهِ لَا يُخْزِيكَ اللَّهُ أَبَدًا. اے میرے سونے نبی, اے میرے سر دے تاج, پریشان ہون دی کوئی لوڑ نہیں, غم زدہ ہون دی کوئی لوڑ نہیں. اللہ دی قسم اللہ تانوں کدی رسوا نہیں کرے گا, اللہ تانوں کدی رسوا نہیں کرے گا. کون گارنٹیاں دے رہی ہے؟ سونے نبی دی بیوی دے رہی ہے, دلاسے دے رہی ہے,
سونے نبی نو کہہ رہی ہے پریشان نہ ہوو غم زدہ نہ ہوو اللہ پاک تانوں کدی رسوا نہیں کرنگے تسی تے ہمیشہ سچ بولن والے سبحان اللہ تسی کون جے ہمیشہ بیوی گارنٹی دے رہی تسی تے ہمیشہ سچ بولن والے جے تسی تے لوگاں دا بوجھ اٹھان والے جے تسی تے صلہ رحمی کرن والے جے تسی تے جنہ کول کھان پین دا سامان کوئی نہیں انہاں نوں کما کے دین والے میرے سونے نبی جی توڑے اندر ہر خوبی موجود ہے تسی تے بڑے مہمان نواز جے کار اندر مہمان آ جان تو انو چاہ چڑھ جاندے نے اللہ دے نبی جی تسی تے سچائی تے پیکر جے کیوں پریشان ہو رہے جے کیوں غم زدہ ہو رہے جے کون گارنٹیاں دے رہی سونے نبی دی بیوی گارنٹیاں دے رہی آج دے معاشر اندر سکا پرا دی گارنٹی نہیں دے گا بیوی گارنٹی نہیں دے گی گوانڈی ہمسایا گارنٹی نہیں دے گا سونے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اربوں تے خربوں مرتبہ صلی اللہ علیہ وسلم سونے نبی دی گارنٹی بیویاں بھی دے رہی نے اپنے بھی دے رہے نے بیگانے بھی دے رہے نے دشمن بھی دے رہے نے تسی پوچھو گے کتھے لکھے ہیں آئیے صحیح بخاری سنیے تیرے تھے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح بخاری میرے ویر توجہ کری دھیان کریے کیڑا پیرے ما جربنا کا علیکا الا صدقا بیگانے بھی کہہ رہے ہیں اسی انہوں کدی جھوٹ بول دیا نہیں ویکھیا اے سونے نبی جدو بھی لب کھول دینے موتی رول دینے جدو بھی بول دینے ہمیشہ سچ بول دینے اپنے بھی گارنٹی دے رہے نے بیگانے بھی گارنٹی دے رہے نے آسے پاسے والے سجے کھپے والے وہ میرے ویرو جانی دشمن بھی گارنٹی دے رہے نے ما جربنا علیکا الا صدقا اسی انو جدو بھی پایا تے سچ بولن والا پایا میرے ویر شانہ ایویں نہیں ہو مل دیا عظمتہ ایویں نہیں ہو مل دیا سچ بولو گے اللہ تو انو بھی عظمتہ عطا کر دیں گے اسی قدم قدم تے جھوٹ بولنے صبح نکل پینے شام تک سارا دن جھوٹ تے جھوٹ چل دے اللہ دی قسم فرشتے بھی تھک جاندے ہونگے اے بندے انہیں جھوٹ بول دینے صبح دی نماز پڑھی تے جھوٹ شروع ظہر پڑھی تے جھوٹ شروع عصر پڑھی تے جھوٹ شروع مغرب پڑھی تے جھوٹ شروع عشاء پڑھی تے جھوٹ شروع جدو سونے اودو جان چھوڑ دیئے سارا دن قدم قدم تے جھوٹ بولنے او نبی دی زندگی تے صدقے تے قربان جائیں میرے ویر سونے نبی جدو بول دے حق بول دے تے سچ بول دے آئیے دھیان کریے تے توجہ کریے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ دے در یتیم نے فرمایا تسی میں نو 6 چیزاں دی ضمانت دے دے وہ میں محمد تانو جنت دی گارنٹی دے دینا کیوں بھی اس تو وڈی کی ان گل لبنی جے محبوب فرما دے نے تسی 6 چیزاں دی میں نو ضمانت دے دے وہ میں تانو کن دی ضمانت دینا جنت دی کیا بات ہے سودا سستا ہے کہ مانگا تے سودا ہولا ہے کہ پارا ہے سودا کمال دائی سودا بڑا بھی آئی پیو توجہ کرو فرنٹ والے سومو نہ جا کے بو جھوٹ تو بچنا ہے تے سچ بولنا ہے نبی گارنٹی کٹی وڈی دین لگے نے پائی جنت دی گارنٹی میں ہونے کوانا میں 1 لاکھ روپیہ دینا فلاں کام کر دو پاویں اوکھا 20 بندے انگلاں کھڑیاں کریں تو میں جنت دی گارنٹی دین لگا دسی سٹارٹنگ اندر سون لگے ہیں او پائی جنت دی گل ہون لگی ہو محبوب نے فرمایا 6 چیزاں دی گارنٹی دے دیو تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ دے در یتیم نے فرمایا
چھیاں چیزاں دی تسی ضمانت دے دے وہ میں محمد جنت دی گارنٹی دے دینا سب تو پہلے نمبر تے فرمایا جدوں گل کرنی سچی گل کرنی سچی گل میرے ویر جنت ایڈی بھی سوکھی کوئی نہیں ہو جدوں گل کرنی تے سچی کرنی ہے جدوں وعدہ کرنا تے وعدہ پورا کرنا ہے وعدہ خلافی نہیں ہو کرنے وہ بونگی والے آسی قدم قدم تے وعدہ خلافی قدم قدم تے وعدہ خلافی قدم قدم تے جھوٹ بولنے پہلے نمبر تے فرمایا گل کرنی تے سچی کرنی ہے دوسرے نمبر تے فرمایا وعدہ کرنا تے وعدہ سچا کرنا ہے وعدے نو پورا کرنا ہے تیسرے نمبر تے فرمایا جدوں توڑے کول امانت رکھی جائے خیانت نہیں ہو کرنی خیانت نہیں ہو کرنی داؤ نہیں لگانا کوئی بندہ تیرے کول چیز رکھ دیندہ ہے انہوں استعمال نہیں کرنا اجازت تو بغیر خیانت نہیں کرنی دو نمبری نہیں کرنی اگلے چوتھے نمبر تے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے شرمگاہ دی حفاظت پنجویں نمبر تے میرے سونے نبی نے فرمایا اپنیاں نظرانوں چکا کے رکھنا بسار دے اندر ایویں ٹر جویں زنانی ٹر دیئے میرے ویر اپنیاں نظرانوں زمین تے ٹکا کے رکھ سجے کھبے نہیں ویکھنا تیرے کول کوئی عورت گزرتی پئی ہووے ان دے ول اکھ نہیں ہو کرنی اپنیاں نظرانوں چکا کے رکھنا ہے چھویں نمبر تے فرمایا اپنے ہتھاں نوں روک کے رکھنا ہے کتے غریب نوں تھپڑ نہیں مار دینا اپنے پیسے دے زور تے اپنے بازو نوں مضبوط سمجھ کے کسے نوں چانڈ نہیں ہو مار اپنے ہتھاں نوں روک کے رکھنا ہے کنٹرول کر کے رکھنا ہے انہاں ہتھاں نال گناہ نہیں ہو کرنا انہاں ہتھاں نال زیادتی نہیں ہو کرنی انہاں ہتھاں نال ظلم نہیں ہو کرنا یہ 6 چیزاں میرے سونے نبی نے گن کے دسیاں فرمایا جڑا بندہ مینوں انہاں 6 چیزاں دی ضمانت دے دے میں محمد نوں جنت دی گارنٹی دے دینا او کیڑا نبی ہے ساڈا پیر محمد لوگو جیڑا آمین دا ہے لال ساڈا پیر محمد لوگو جیڑا آمین دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے وے مثال نبیاں دا نبی سارے جگ دا نبی نبیاں دا نبی سونا جگ دا نبی سارے جگ دا نبی نال رب دا نبی کچھ مرتب لے کے آیا کچھ مرتب لے کے آیا او دی شان ہے بڑی کمال ساڈا پیر محمد لوگو جیڑا آمین دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال بڑی شان والا بڑی آن والا توجہ کری حدیث دا ترجمہ میرے ویر جنت دی گارنٹی دے رہا ہے کوئی بونگی دا بندہ نہیں ہو دے رہا ہے کوئی ایرہ تے گہرہ نہیں ہو دے رہا ہے او جنت دی گارنٹی دے رہا ہے جن دی زبان وچوں جدوں نکلے حق تے سچ نکلے اپنی زبان تو انی دیر حرکت نہیں سی دین دے جنی دیر تک رب آرڈر نہیں سی ہو کر دین دے بڑی شان والا بڑی آن والا نبیانو نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نام نہیں سمجھ آئی اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال ساڈا پیر محمد لوگو جیڑا آمین دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال پیغمبر کل سونا
سونا ختم رسل پیغمبر کل سونا ختم رسل ساقی کوثر شاف محشر نہیں پتا سفارش کنے کرنی سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم ساقی کوثر شاف محشر ابو بکر سی عمر پیارے ابو بکر سی عمر پیارے ہونا کوثر تے او دنال ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا غیلان نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دیوے مثال میرے ویر تڑپ جائیں جملہ بڑا وزنیوں بڑا قیمتی جملہ بیان کرنا چاہنا کیمرے اندر گل ریکارڈ ہو رہی توجہ کر لو دھیان کر لو جتوں لنگدا گیا رنگ لاندا گیا اجے بھی تلے جے میں کسی عام بندے دی گل نہیں کر رہا او جتوں لنگدا گیا رنگ لاندا گیا غیرانو نبی سن لاندا گیا اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا او دی قرآن دیوے مثال وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ جتوں لنگدا گیا رنگ لاندا گیا غیرانو نبی سینے لاندا گیا اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا او دی قرآن دیوے مثال ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا غیلال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دیوے مثال تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمینہ در یتیم نے فرمایا صحیح البخاری اندر حدیث موجود ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آیت المنافق ثلاث اذا حدث کذب واذا وعد اخلف واذا تمن خان پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا منافق بندے دیاں تین نشانیاں نے میرے ویر توجہ کری دھیان کری توجہ کری جھوٹ دے فائدے دے نقصانات کی نے سچ دے فائدے دے جھوٹ دے نقصانات کی نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا منافق بندے دیاں تین نشانیاں میں کسے نو منافق نہیں کہہ رہا میرے سونے نبی نے تین علامتاں دسیاں نے سب تو پہلے نمبر تے فرمایا منافق بندے دی پہلی نشانی کیڑی ہے جدوں بھی گل کردے تے جھوٹ بولدا ہے قدم قدم تے جھوٹ مسیح دا بھی لحاظ کوئی نہیں میرے ویر جتھے بیٹھے تے جھوٹ بکی جاندا ہے کوئی اندے دل اندر رب دا ڈر کوئی نہیں کوئی دل اندر خوف خدا کوئی نہیں جدوں وعدہ کردا تے وعدہ خلافی کردا جدوں امانت رکھی جاوے خیانت کردا تین نشانیاں دسن تو بعد چوتھی نشانی اے بھی صحیح بخاری اندر فرمایا جن دے اندر چوتھی نشانی آگی بونگی والا توجہ کر فرمایا جن دے اندر چوتھی نشانی آگئی جدوں جھگڑا ہو جاندا لڑائی ہو جاندی ہے فرمایا پھکڑ میل دے بڑیاں وڈیاں گالاں کڑ دے چھوٹا جا معاملہ بنیا بابے دی زبان تے فوری گال گھر اندر چھوٹا جا مسئلہ بن گیا بچہ آنکھیں نہ لگیا فوری گال سارا دن تلاوت گالاں دی ہوندی ہے قرآن دی نہیں ہوندی فرمایا جیڑی چوتھی نشانی گالاں والی آگئی وہ بندہ پکا منافق ہو جاندہ جن دے اندر چوتھی نشانی آگئی کون ہو جاندہ ہے منافق کنے آکھیا ہے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن دے چوتھی نشانی آگئی گالاں والی پہلی
گل کردا ہے تے جھوٹ بولدا ہے، دوجی وعدہ کردا ہے تے وعدہ خلافی کردا ہے، تیجی امانت چ خیانت کردا ہے، چوتھی آ گئی جدو بھی لڑائی ہوئی بلارا آیا تے نال ہی گالاں شروع کر دیندا ہے، فرمایا پکا جینمن گرنٹڈ منافق ہو جائے۔ تے منافق بندہ رب نو چنگا لگدا ہے؟ اس واسطے میرے ویر پنڈا تھاواں اندر ایک نال دوجی گال رلدی بھی کوئی نہیں جٹاں دی، کیوں بھی ایویں گل ہے؟ ایک نال دوجی رلدی بھی کوئی نہیں، ون سونیاں گالاں تے تول تول کے ڈیڑھ من دی گال بابے کڈ جاندے نے، تے اے بھی نہیں ویندے مسیتے بیٹھے ہیں۔ میں کئی ایسے بندے ویکھے جڑے مسیتے بیٹھ کے گال کڈ دین، جتھے بندہ بیٹھا ڈردا ہے کہ رب دے سامنے بیٹھے ہاں، رب ویکھ رہے ہیں، نماز پڑھی جاندی ہے، عبادت گاہ مسیتے بیٹھ کے بھی لوگ گالاں کڈی جاندے ہیں۔ تے چوتھی نشانی فرمایا جندے چ آ گئی وہ پکا منافق ہو جاندا ہے جی۔ تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا، سونے نبی فرما دے نے جدو بھی گواہی دیو تے سچی گواہی دیو۔ کیوں بھی بونگی یار تسی جھوٹیاں گواہیاں بڑیاں پتہ نہیں کنیاں دتیاں ہوندیاں، ماڑے نو قابو کرنے واسطے جھوٹی گواہی دتی ہوے گی نا۔ پیارے پیغمبر نے فرمایا خبردار خبردار جھوٹی گواہی تو بچو۔ 3 مرتبہ فرمایا خبردار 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 جھوٹی گواہی تو بچو۔ جے گواہی دینی بھی پوے تے سچی گواہی دینی۔ تو پوچھیں گا سچی گواہی دیواں گے تے فائدہ کی ہوئے گا؟ آئیے سنیے تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ سچے دل نال گواہی دیندا ہے، سچے دل نال گواہی دیندا ہے تے آندا ہے صحیح بخاری ما من احد یشہد ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ صادقا من قلبہ الا حرمہ اللہ علی النار۔ وہ میرے ویر توجہ کر لے، دھیان کر لے، صحیح بخاری تیرے سامنے پیش کر رہے ہیں۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سچے دل نال گواہی دیندا ہے تے آندا ہے اللہ تو سوا کوئی حاجت روا نہیں، اللہ تو سوا کوئی معبود برحق نہیں، عبادت صرف اللہ دی کرنی چاہیے، اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے، اللہ دے سچے رسول نے اینے کو لفظ بول دیندا ہے، صرف اینے کو لفظ فرمایا اللہ پاک اس بندے تے جہنم نو حرام کر دیندے۔ کیوں بھی پھر گواہی سچی دینی چاہیے کہ جھوٹی؟ کوئی تلوار بھی رکھ دے وے جھوٹی گواہی آئی تو بعد او یار کسے غریب دے بارے جھوٹی گواہی دے کے اوندا پلاٹ نہ ضائع کروا دے میں۔ جدو گواہی دینی ایک پاسے غریب ہے ایک پاسے امیر ہے، غریب سچا ہے امیر جھوٹا ہے، تے گواہی کیندی دینی ہے؟ سچے دی۔ جڑا غریب سچا ہے نا، اگر امیر سچا ہے غریب جھوٹا ہے پھر بھی گواہی سچے دی دینی، امیر دی دینی، پھر غریب دی گواہی۔ ایک بندہ کروڑا پتی ایک ماڑا ہے ہولے لیول دا ہے، تینوں بلا لیندے نے منصف انصاف کرنے والا، آ بھی یار گواہی دے، تیرا کم کی باندھا پائی سچی گواہی دیواں گا تون لے سکدی پر میں جھوٹی گواہی، جے جھوٹی گواہی دیواں گا نال لکھیں اللہ تیرے تو سوا کوئی حاجت روا نہیں ہے، مشکل کشا نہیں ہو، اولاد دین والا تو ہے، روزی روٹی دا مالک تو ہے، ہر ایک چیز کو پیدا کرنے والی تیری ذات ہے۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے سچے رسول نے اے پڑھ کے سچی گواہی دیویں گا اللہ دی قسم صحیح بخاری چ لکھی اللہ پاک تیرے تے جہنم نو حرام کر دے، جے جھوٹی دیویں گا تے جہنم دا بالن بن جائے۔ کدے بھی جھوٹی گواہی نہیں دینی۔ اس تو اگلی گل تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے ماں پیو دی قسم نہ چکو، دھیان کرو توجہ کرو۔ اکثر میں جگہ تے سنیا لوگ کہندے تینوں تیری ماں دی قسم ہی
تینوں تیرے باپ دی قسم ہی، تینوں مکے دی قسم ہی، تینوں مدینے دی قسم ہی، اللہ دی قسم اٹھا کے کہنا ذخیرہ حدیث وچوں کوئی مولوی نہیں وہاں سکتا، نہ باپ دی قسم چکنی جائز ہے، نہ جناب ماں دی قسم چکنی جائز ہے، نہ مکے دی قسم چکنی جائز ہے، نہ مدینے دی قسم چکنی جائز ہے، نہ تو اس کہہ سکنا تینوں تیرے سونے نبی دی قسم ہے۔ میرے ویر بالکل ناجائز ہے، بالکل غلط ہے۔ میرے سونے نبی نے فرمایا جدو بھی قسم چکنی ہے کہنا ہے اللہ دی قسم، لیکن چکنی او دوئے جدوں بالکل سچا ہوئے۔ بالکل میں ہزاراں لوگ ویکھنے بھائی تینوں تیری ماں دی قسم یار میں جھوٹ نہیں بول رہا، تینوں تیری دادی دی قسم، تینوں مکے دی قسم یار، تینوں کعبے دی قسم، کیوں یہ قسماں چکیندیاں پئیاں؟ کسے بھی حدیث وچ لکھیا صرف قسم چکنی تے ایک ذات دی چکنی ہے، کیندی چکنی ہے؟ اللہ دی قسم۔ تے چکنی کدوں ہے؟ اسی قسم ادو قسم نو اینا ہولی سمجھا ہویا ہے جنہ کو پار کیڑی دا ہوندا ہے نا، اسی اس تو بھی ہولا قسم نو سمجھی پھرنے پائی قسمہ نہ چکیا کر فضول، قدم قدم تے قسم، قدم قدم تے قسم ادو چک جدو تیرے اندر ویل ہی کوئی نہیں، بالکل دو طرح چٹا سفید ہے، تیری گل چ ہیر پھیر کوئی نہیں، تیری گل چ دو نمبری کوئی نہیں، ادو چک کہنا ہے اللہ دی قسم۔ ماں پیو دی قسم نہیں چکنی جائز، پیارے پیغمبر نے منع کیتا ہے۔ تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ، صحیح بخاری اندر حدیث موجود، توجہ کر لیں، سونے نبی دی خدمت اندر حاضر ہوئے، گل دی صحیح سمجھ نہیں آندی پئی سی، زبان اندر کوئی معاملہ سی سیدھیاں آوازاں نکل دیاں سی، سونے نبی نو صحیح طرح آواز دی سمجھ نہیں سی آ رہی، سر دے وال بکھرے ہوئے نے، سونے نبی دے بالکل قریب آ گیا ہے، آ کے کہندا اللہ دے نبی جی، محبوب پیغمبر جی، سونے نبی دی اسلام دے متعلق میں نو کچھ باتاں دس دے وہ۔ سبحان اللہ، زبان صاف نہیں ہو، تینوں رب نے کڈی پیاری زبان عطا کیتی ہے، کدی پنڈ دے خطیب کو لو، کسے آن والے خطیب کو لو، کدی کسے مفتی صاحب کو لو پوچھا ہی کاری صاحب جھوٹ دے بارے دس دے وہ، جھوٹ بولنا کڈا بڑا گناہ ہے، کوئی دین دیاں باتاں دس دے وہ۔ اس بندے وال دھیان کرو، زبان بھی صاف نہیں، پھر بھی دین دی کنی محبت ہے، دین دا کنا جذبہ ہے، اللہ دے نبی جی دین دیاں باتاں دس دے وہ، اسلام دے متعلق گل بات دس دے وہ، صحیح بخاری اندر لکھیا سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمینہ دے در یتیم نے فرمایا سب تو پہلے 5 نمازاں پڑھنی ہیں، کنیاں نمازاں؟ میرے وال دھیان کرنی، سونا نہیں ہو، دھیان کرو، توجہ کرو، او میرے ویرو تے پائیوں، پیارے پیغمبر دے کولو سوال کرنے والا سوال کردا اللہ دے نبی جی میں نو دین دے بارے گلاں دس دے وہ، سونے نبی نے فرمایا سب تو پہلے 5 نمازاں پڑھنیاں ہیں، اللہ دے نبی جی یہ 5 نمازاں تو علاوہ میرے تے ہور کی فرض ہے؟ سونے نبی نے فرمایا نفل بھی پڑھ لیا کر، وہ بھی بڑے قیمتی نسی نفلہ تو دال آنے ہیں ڈنڈی مارنے ہیں، سونے نبی نے فرمایا نفل بھی پڑھ لیا کر، اللہ دے نبی جی اندے تو علاوہ ہور میرے تے کی فرض ہے؟ سونے نبی نے فرمایا رمضان دے روزے بھی رکھ لینے نے، اللہ دے نبی جی اندے تو علاوہ میرے تے ہور کی فرض ہے؟ فرمایا نفلی روزے بھی رکھ لیا کر، نفلی روزے، اللہ دے نبی جی اندے تو علاوہ ہور میرے تے کی فرض ہے؟ دھیان کرو تے توجہ کرو، کڈا پیارا معاملہ چلدا پیا، سونے نبی نے فرمایا زکات ضرور دینی ہے، زکات دے معاملے ٹلا نہیں ہو پہ تلا نہیں ہو پہنا، داؤ نہیں لگانا، جنی زکاة فرض ضرور ادا کرنی ہے، اللہ دی نبی جی ٹھیک ہو گیا اور میرے تے کی فرض ہے؟ پیارے پیغمبر نے فرمایا نفلی صدقہ رج کے کریا کر، نفلی صدقہ اجے کیتا کچھ نہیں ہو، بونگی والے اتیان کر لویں، گل بڑی وڈی دسنا چاہنا، سونے دے پانی تو زیادہ قیمتی گل دسنا چاہنا، سونے نبی نے 3 چیزاں دسیاں، نماز، روزہ، زکاة، نفلی تے فردی 10 سڑیاں ٹوٹل 6 بن گیا، سونے نبی نے فرمایا اینے کو کام کرنے نے کہن لگا اللہ دی
قسمیں کنے قسم چکی ہے اس بندے نے میں نہیں چک رہا اللہ تے نبی جی نہ ایندے تو گھٹ کرانگا نہ ود کرانگا سبحان اللہ اللہ سانو بھی اس طرح دا ایمان عطا کر دے اللہ سونے ساڑے اندر اس طرح دیاں چیزاں پیدا کر دیں اللہ دے نبی جی جو تسی کہہ چھڑے اللہ دی قسم نہ گھٹ کرانگا نہ ود کرانگا انہیں کل الفاظ کہنے دی جا رہے ہیں سونے نبی فرماندے نے افلاح ان صدقہ افلاح ان صدقہ دخل الجنہ ان صدقہ اگر انہیں سچ آکھیا تو جنت داخل ہو گیا اگر انہیں سچ بولیا تو جنت داخل ہو گیا وہ میرے ویر کیڑے نبی گارنٹی دے رہے ہیں جے تمہیں چاہنا ہے نبی دا دیدار ہو جائے نبی دے ہتھوں حوض کوثر دا پانی مل جائے سونے رب دا دیدار ہو جائے ہمیشہ سچ بولن والا بن جا نبی دیاں سنتاں نو اپنان والا بن جا کسے درد دل نے بڑی پیاری گل کیتی تے کی آکھیا جے کرنا دیدار مدینے والے جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا ہر پاسے پر چار ہر پاسے پر چار مدینے والے دا جے کرنا دیدار مدینے جڑے صحیح نے ضرور بولن جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادھار مدینے والے دا جے کرنا دیدار اونا دا پھر دل نہیں لگدا کدرے وی کنا دا اونا دا پھر دل نہیں لگدا کدرے وی تکے جنا گھر بار مدینے والے دا اللہ سارے نو مکہ بھی وہا دے مدینہ بھی وہا دے اونا دا پھر دل نہیں لگدا کدرے بھی تکیا جنا گھر بار مدینے والے دا بن جاتا بے ادھار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا جے کرنا دیدار جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا عربی اجمی گورا کالا جو بھی ہے عربی اجمی گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا ہر کوئی حبدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا حج نمازہ روزے بندیاں کس کارے حج نمازہ روزے بندیاں کس کارے جے نہ دل وچ پیار سبحان اللہ جے نہ دل وچ پیار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کذب علی متعمدا من کذب علی متعمدا
صحیح بخاری اندر حدیث موجود ہے، سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمنہ دے در یتیم نے فرمایا، جس بندے نے جان بوجھ کے میرے تے جھوٹ بولیا، فرمایا وہ بندہ یقین کر لوے اوندا ٹھکانہ جہنم۔ من کاذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار۔ فرمایا جڑا بندہ جان بوجھ کے میں محمد تے جھوٹ بولدا ہے، کھلا کتھے ممبر رسول تے مسیح تے بیٹھ کے کہہ دیندا جی فلاں حدیث نبی دی ہے نہیں، اپنے کولو گپ فٹ کیتی ہے، کوئی حوالہ نہیں، کوئی ثبوت نہیں۔ فرمایا او اپنا ٹھکانہ جہنم بنا لگے جن نے میں محمد تے جھوٹ بولیا۔ اے کوئی عام شخصیت نہیں جندہ دل کرے اپنے کولو گل کرے تو نام کندہ فٹ کرے، سونے نبی دا نام فٹ کرے کہ نبی نے فرمایا ہے، نا ویر ویر ٹکانہ جہنم بن جائے۔ تیرے تے میرے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آمنہ دے در یتیم نے فرمایا، ویل ویل للذی یحدث بالحدیث لیضحک بہ القوم فیکذب، ویل لہ۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، خاص کر کے نوجوانوں سمجھ لیا جی، بزرگوں سمجھ لیا جی، میں جڑی حدیث پیش کرن لگا، جیڑا بندہ کسے نو ہساون واسطے مجلس لگی ہوئی ہے، 10-15 بندے بیٹھے نے، رونق لگی ہوئی ہے، ایک بندہ لوگاں نو ہساون واسطے کوئی چگل وڈ دیندا ہے، جھوٹ بک دیندا ہے تاکہ میری گل سن کے لوگ ہس پین، مذاق دی حالت اندر جڑا جھوٹ بولدا ہے، سونے نبی نے 3 مرتبہ فرمایا ویل لہ، ان دے واسطے ہلاکتے ہلاکتے ہلاکتے۔ آج کل دے نوجوان دا پتہ ہے کیا حال جی، دکان تے بیٹھے نے یا ڈیرے تے، کوئی چگل وڈن گے، کوئی کھچ مارن گے، لوگ کھڑ کھڑ کے ہسن گے، گل کوئی بھی نہیں ہوئے گی، ہوئے دی جھوٹھی، صرف وہ نوجوان دا ذہن کی میں کوئی گپ چھڑاں گا، لوگ ہس کے 4 منٹ رونق بن جائے دی، انہاں دے گلے کھول جان گے، کھڑ کھڑ کے ہسن گے۔ جنہ گناہ سنجیدگی جو جھوٹ بولنا ہے، اونا گناہ مزاق جو جھوٹ بولن دا جے۔ اللہ قاری صاحب میں تو مزاق چاکیا ہے، کی آکھیا قاری صاحب؟ میں تو مزاق چ گل کی تھی، پائی پاویں مزاق چ پا کر پاویں سنجیدہ کر، جھوٹ دا گناہ کیے برابر۔ فرمایا ہلاکت اس بندے واسطے جڑا مزاق دی حالت میں جھوٹ بکدا ہے، جھوٹ بولدا ہے۔ اگلی حدیث تیرے تے میرے پیر مرشد جناب محمد حضرت عبداللہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ابو داؤد اندر حدیث موجود ہے، آدھے ایک دن ایسا ہویا، سونے نبی کار تشریف لے کے آئے، سبحان اللہ، صحابی کڈا شان والا، کڈی عظمت والا، جن دے گھر اندر سونے نبی تشریف لے کے آئے، آدھے میں بالکل چھوٹا سا ہولی جی عمر، بالکل بچہ، سونے نبی کار اندر داخل ہوئے نے، میری والدہ نے آکھیا، اورا بیٹا میں تینوں کوئی چیز دینا چاہنی ہے، بیٹا میں تینوں کوئی چیز دینا چاہنی ہے، جھڑیاں میری ماما پہنا حدیث نو سن رہی ہیں، اینو قیامت تک پلے بن لین، بڑی قیمتی حدیث، توجہ کرے جی، یاد کرے جی۔ محبوب نے فرمایا، اے عبداللہ بن عامر دی امی، تو اپنے بیٹے نو کیڑی چیز دین دا ارادہ کیتا؟ کہن لگی اللہ دے نبی جی میں اپنے بیٹے نو کھجور دین دا ارادہ کیتا۔ پیارے پیغمبر نے فرمایا، اما انکی لو لم تؤتیہ علیہ کتبت علیہ کذبہ۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے عبداللہ بن عامر دی امی، اگر تو بچے نو کھجور نہ دین دی، تیرے تے جھوٹ لکھ دیتا جانا سی۔ اج کل ماما کیاں دیا، پتر فلاں کام کر دے میں تینوں 100 روپیہ دیاں گی، فلاں کام کر دے، پیو دا کام بھی یہ ہو، ماں دا کام بھی یہ ہو۔ اما انکی لو لم تؤتیہ، فرمایا اگر تو جھوٹ کوئی شے نہ دیندی، کھجور نہ دیندی، اللہ نے تیرے اتے جھوٹ لکھ دینا سی۔ اس واسطے بچیاں نو لالچ لان واسطے جھوٹ نہیں بولنا،
پاویں سنجیدگی دے والے جھوٹ بولو، پاویں مذاق دی حالت اندر، لیکن لیول برابر ہے۔ آج کل باپ دا بھی یہ حال ہے، جھوٹے دلاسے بچوں نوں، پتر آ کام کریں گا نا تینوں میں فلاں چیز لے کے دیاں گا، تو میٹرک پاس کریں گا تینوں موٹر سائیکل لے کے دیاں گا، تینوں جناب موبائل لے کے دیاں گا۔ اگر یہ باپ نے دلاسا دیتا ہے تو پھر کی کرنا ہے؟ پورا کرنا پینا ہی، ورنہ نہ دیا کر، کیونکہ حدیث مل گئی ابو داؤد دی۔ اللہ دے کولو دعا ہے، کیونکہ ٹائم زیادہ ہو گیا، ان لفظات تے ختم کریے۔ جو کچھ بیان کیتا اللہ پاک میرے سمیت عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔